ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں، دبی ہے آگ عشق ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں، دبی ہے آگ عشق ابھی بجھی تو نہیں، راہ حق میں گردن وفا شعاروں کی کٹی تو ہے مگر جھکی تو نہیں، راہ حق میں گردن وفا شعاروں کی کٹی تو ہے مگر جھکی تو نہیں، اور دنیا میں ٹھکانے دو ہی تو ہیں، دنیا میں ٹھکانے دو ہی تو ہیں، آزاد منش انسانوں کے، یا تختہ جگہ آزادی کی یا تخت مقام میں آزادی، خون دل دے کے نکھاریں گے رخ برگ گلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے، خون دل دے کے نکھاریں گے رخ برگ گلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے، مگر کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے دنیا سے کہ جنہیں ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے، اور ظلم پھر ظلم ہے، یہ بڑھتا ہے تو گھٹ جاتا ہے، خون پھر خون ہے، یہ بہتا ہے تو جم جاتا ہے، اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمدا سنوات کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کونین خواجہ بدر و حنین سرور کل ہادی سبل خاتم الرسل رحمت کل پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اطہر و اقدس و انور و اعلیٰ و اولا واسطے بزرگ دوستو عزیزو احترام دے لائق ماؤ بہنوں معززات بیٹیو دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے جمعۃ المبارک دی حاضرینو اپنی رضا رحمت واسطے محبت اور پیار واسطے تہاڈے تشریف لیانے نو اللہ سب دی حاضرینو اپنی رضا رحمت واسطے منظور و مقبول فرمان۔ سلسلہ چل رہا خیسی جمعۃ المبارک دے خطبے دے اندر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ محبت نال کہو رضی اللہ تعالیٰ حضرت عمر بن الخطاب صاحب الصدق والثواب حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سیرت جلیلہ فضائل مناقب مسائل خصائل شمائل دا، اور میرا ارادہ خیسی کہ میں اج انشاءاللہ شہادت تک دا حصہ
جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ عرض کرانگا اللہ کو دعا ہے اللہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ محبت پیار سارے دلان دے اندر جاگودی فرما اور قیامت والے دن سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے قدمہ وچوں اللہ کھڑے ہونے دی سعادت نصیب فرما۔ ارادہ تے وہ سی کہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا ہی بیان ہوئے گا، مگر نالک چلدے چلدے اور شہید دی شہادت کا بھی تذکرہ شامل ہو گیا ہے، اور میں انشاءاللہ اس شہید مجاہد افغانستان شہید افغانستان اپنے لخت جگر نور نظر میاں دیال حفیظ صاحب دی بھی شہادت 5 اگست نو واقعہ ہوئی ہے، میں او دا بھی تذکرہ تھوڑا جتنا تہاڈی خدمت دے اندر نال عرض کرانگا۔ کوشش تے میری یہ ہے کہ اللہ ثابت قدمی غیر متزلزل اپنی ذات تے ایمان اور ایقان دے نال میرے بچیاں نو اس دی والدہ نو دیگر ساڈے اعزاء اقارب نو میری جماعت دے ساتھیاں نو میری انجمن دے ویرانو انہاں نال میرے نال محبت کرنے والے میرے جتو تشریف رکھنے والے عقیدت مند بھائی محبت والے سارے نو اللہ صبر جمیل دی توفیق عطا فرماوے۔ پھر بھی انسان ہاں کوئی نہ کوئی کمزوری 15ویں صدی دے مسلمانوں کولو اگر کوئی ہو جاوے تو میرے واسطے میرے تمام احباب واسطے اللہ کو دعا کریو کہ اللہ اپنی رحمت نال ساری خطاواں کو درگزر فرما، جس طرح اللہ شہید دے شہادت والے درجے مرتبے بلند فرمائے، اللہ انہاں وچوں سانو بھی اپنی رحمت نال حصہ دار بنا۔ سیدنا فاروق اعظم گج کے کہو رضی اللہ جمیاں دشمن حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے گلے تو بعد نہیں رہ سکدا، تے میرا ویر تو خانو میری کیڑی مجبوری بن گئی ہے کہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی عظمتاں کیوں نہ بیان کریے، حضرت فاروق اعظم دی عزت فضیلت منقبت درجت رفعت فضائل مناقب کیوں نہ بیان کریے، ذرا میرا ویر گج کر کے کہو محبت نال رضی اللہ تعالیٰ عنہ، کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ۔ رات باخر نکل دینے رات نو پہرا دے رہے نے جنہ دے میاں سربراہ مملکت جاگ دے ہون ارباب اقتدار جاگ دے ہون او قوما آرام سکون چین قرار دی زندگی گزار دیا خیر، جنہ دے ارباب اقتدار زمام اقتدار سنبھالنے والے بد نصیب حکمران سو جان، انہ دیا قوما نہ رات نو آرام کر سکدیاں نے نہ دن نو آرام کر سکدیاں نے، اونا حکمرانہ دے رعایا نہ رات نو آرام اندر نہ دن نو قرار اندر۔ اللہ کو لو دعا کر اللہ سیرت فاروق اعظم والا منو تینو اس ملک اندر حکمران نصیب فرمان۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ رات دے پہرے دے اندر باہر پہرا دے رہنے کو سبحان اللہ کیا وقت ہے۔ سیدنا فاروق اعظم رات نو گلی دے اندر پہرا دے رہنے، اس گھر وچوں بچیاں دے رونے دی آواز آئی، اللہ اکبر، اگ جلنے دا دھواں اور نشوا آئی۔ حضرت فاروق دستک دے کر کے پوچھ دینے بی بی بچے نو چپ کراؤ، دروازہ کھلیا، اندروں ایک بڑھڑی جئی خاتون اندروں آواز دے رہی ہے میاں تو کون ہے؟ جواب آیا میں جو بھی خاں تیرے بچے ادھی راتی کیوں رو رہے نے انہوں نے چپ کرا، دنیا آرام اندر تے تیرے بچے جاگ رہے نے، تو ہانڈی چولہے تے رکھی ہوئی ہے آگ جلا رہی ہے، اپنے بچوں نو چپ کرا۔ اے سن کر کے آگ دیے میاں اے حضرت عمر ابن الخطاب امیر المومنین دی جان نو رو رہے نے۔ اللہ اکبر اللہ اکبر، کب گئے فاروق اعظم؟ فرمان لگے بی بی کی آنکھ دیئے آدھیے کہ میرا گھر والا فوت ہو گیا،
بچے یتیم ہو گئے اور انہاں دا پرسان خیال کوئی نہیں ہے. گھر اندر دوسرے تیسرے دن تو نہ آٹا ہے نہ کھانے پکانے واسطے کھجورا نہ کوئی اور چیز ہے. خالی ہانڈی چولہے اتنے رکھ کر کے پانی پا کر کے وچ پتھریاں پا کر کے کھلا رہی ہاں. جو اے میرے بچے بہل دے ہوئے سو جان اس کر کے اگ جلا رہی ہاں. انہوں تسلیاں تھپک تھپک کر کے سلا رہی ہاں کہ کھانا ہونے تیار ہو جائے گا. قیامت والا دن ہوئے گا. فاروق اعظم دا دامن ہوئے گا, میرا حق ہوئے گا کہ کوئی چھڑا نہیں سکے گا. حضرت فاروق اعظم دیا چیخاں نکل گئیاں. فرمان لگے بی بی کیا تو عمر ابن الخطاب تک اپنے فاقیاں دی اطلاع پہنچائی ہے؟ کہنے لگی واہ کیسا تو عجیب آدمی ہے, اطلاع میں پہنچانی سی یا خبر گیری اس نے کرنی ہے سی. سبحان اللہ. آسمان والے منہ کر کے آدھے نے فاروق عمر تیری ماں تینوں روے. قیامت والے دن کس طرح جواب دیں گا اس عورت دا کہ خبر گیری عمر نے کرنی ہے سی یا اسی جا کر کے خبر کرنی ہے سی. اس ویلے غلام نے نہ لیا, اپنا جا کر کے بیت المال کھولیا. بیت المال کھلوا کر کے بوریاں اٹھا اٹھا کر کے اٹھتے لگ رہے ہیں اور لد کر کے اٹھ سامان دا دروازے دے کے بٹھایا اور اپنے غلام نو فرما دینے کہ بوریاں عمر دی کنڈ تے اٹھوا. اور اس کرنے لگا حضرت میں جو اس وقت موجود تھا فرما دینے جو میں آختا ہاں او کر گل کرنے دی ضرورت نہیں ہے. حضرت کیوں؟ فرمایا قیامت والے دن عمر نے اپنا بوجھ اپنی کنڈ تے خود اٹھانا ہوئے گا. اس وقت بھی عمر دا بوجھ اٹھانے والا کوئی نہیں ہوئے گا. آج بوجھ اٹھا رہا تھا تاکہ اگلا بوجھ اٹھانا آسان ہو جاوے. بوریاں اٹھا کے اندر لے آئے, کھجوراں کڑیاں, پنیر نکالیا, چاول نکالے, گھیو نکالیا, شہد نکالیا, تیج کے اندر پایا اور آگ جلان واسطے لکڑیاں بالن واسطے حضرت فاروق اعظم لکڑیاں جلا رہے ہیں. اور لوگا گلا کرنا تے خوجے بندے دا آسان کم ہے, مگر ادھر دیکھو تے سخی دنیا دے اندر کوئی ایسا امیر المومنین, کوئی ایسا خلیفۃ المسلمین, کوئی کسی ملک دا گورنر وزیر بادشاہ, کوئی ملک دا صاحب اقتدار دمام اقتدار سنبھالنے والا, کوئی اس طرح دا سیدنا فاروق اعظم جیسا لے کر کے تے ذرا مثال پیدا کرو کہ حضرت فاروق اعظم آگ جلا رہے ہیں, پھوکا مار دے ہیں اور انہاں دا غلام سامنے بیٹھ کر کے اس منظر نو ملاحظہ کر رہا ہے. دھواں اڑ اڑ کر کے شاہ اڑ اڑ کر کے حضرت فاروق اعظم دی داڑھی دے اندر شاہ پھلا بنا رہی ہے, راکھ جمع ہو رہی ہے. پھوکا مار دیاں دھوئے نال اکھاں وچوں پانی گر رہا ہے. آسمان والے منہ کر دینے, داڑھی پکڑ کر کے آکھ دینے اے چہرہ تیری رضا واسطے اس کر کے بنایا ہے کہ قیامت والے دن اے دی خبر گیری دا اللہ عمر کو سوال نہ کیتا جاوے. کھانا تیار کرا کے فرمایا مائی بچیاں نو کھلاؤ اور اٹھ کر کے آپ چار پائی تے بیٹھ گئے نے. غلام آخدا ہے امیر المومنین چلیے وقت ہو رہا ہے. حضرت عمر فرماندے نے ذرا بیٹھ جا, ان بچیاں نو روندیاں ویکھیا سی, ان بچیاں نو بھوک نال بلکدیا سسکدیا ویکھیا سی. ہن انہاں نو پیٹ بھر کر کے کھانا کھاندیا ہویا بھی ویکھ لواں. قیامت والے دن اللہ پوچھے تے عرض کر سکاں یا اللہ اگر یتیم بچیاں نو عمر نے روندیاں ویکھیا سی اودوں تک نہیں سی اٹھیا جدوں تک انہاں نو ہسا کر کے خوش نہیں سی کر لیا. واہ فاروق واہ, واہ عمر واہ رضی اللہ تعالیٰ, کروڑوں بار رضی اللہ تعالیٰ. اللہ دے آسمانہ دے رضا اور رحمت دے تمغے برسے رضی اللہ عنہ و رضوان, کروڑوں رب دیاں رضا رحمتاں حضرت عمر رضی اللہ تعالیٰ تے. حضرت عمر مال غنیمت تقسیم فرما دیا ہویا
کپڑا تقسیم فرمایا، ایک ایک جوڑا ایک ایک کرتا کپڑے دا، ایک ایک جوڑا کپڑیاں دا لوگاں دے اندر تقسیم فرما رہے ہیں۔ اگلے دن حضرت فاروق اعظم رضی اللہ تعالی جوڑا کپڑے دا پہنے ہوئے، کرتا پہنے ہوئے منبر تے رونق افروز ہون لگ دے نے۔ ایک بدوی کھڑے ہو کر کے آکھدا ہے عمر خطبہ ارشاد فرمان کولو پہلے جواب دیو کہ تسی جڑا کپڑا تقسیم فرمایا میرا قد تہاڈے نالوں چھوٹا، مگر میرے کولو کرتا بن نہیں سکیا، کرتے دا کپڑا پورا نہیں سی، ایڈا لمبا کرتا تہاڈا کس طرح بن گیا؟ پہلے جواب دیو، بعد اندر تسی خطبہ گزارنا ہوئے گا۔ حضرت عمر اپنے بیٹے عبداللہ بن عمر نو فرماندے نے بیٹا کھڑے ہو جاؤ اور جواب دیو، اگر تسی جواب نہ دیتا تو عمر خطبہ نہیں گزار سکے گا، قیامت تک عمر نو عدالت والا عادل کوئی نہیں کہے گا۔ حضرت عبداللہ بن عمر کھڑے ہوئے، فرمایا سوال کرنے والے میاں کپڑے دو ٹکڑے ساڑھے حصے دے اندر آئے، ایک میرے ابے عمر ابن الخطاب دا حصہ آیا اور دوسرا حصہ عبداللہ بن عمر اس نے بیٹے عبداللہ دے حصے آیا، دونوں ٹکڑے ملا کر کے میں ابا جی دا کرتا بنوایا ہے، اس طرح کر کے کرتا پورا تیار ہویا ہے۔ واہ عمر، تاریخ جانے گی، تاریخ ثابت کرے گی کہ ایک ہو جیا حکمران بھی ہے سی جہدے کپڑے دا سلنے دا سوال بھی رعایا وچوں ایک ادنا جے بتوی نے اٹھ کر کے سوال کیتا سی اور 90-40 لاکھ مربع میل تے جھنڈا لہران والے عمر نے جواب دیتا سی کہ ہسی ادوں تک خطبہ نہیں گزارے گا جدوں تک کرتے بننے دا ثبوت فراہم نہیں کر دیاں گا۔ حضرت عمر رضی اللہ تعالی انتظار دے اندر تے شام دیاں کنجیاں دیاں فتح یابیاں، شام فتح ہونے دی خوشخبری ہونے دے انتظار دے اندر باہر نکل کر کے جنگل دے اندر انتظار پہ کر دینے کہ آج شام دی فتح یابی دیاں خوشخبریاں ہونا لیاں ہیں، اور اپنا کوڑا سرخانے رکھے ہوئے ایک درخت دے نیچے لیٹے ہوئے کدی اٹھ بیٹھ دینے دعاواں کر دینے انتظار پہ کر دینے آنا لائک بندہ خبر گیری کرنے والا دشمنہ دا جاسوس کافران دا آیا ہویا دریافت کردہ ہے۔ اس وقت عمر ابن الخطاب کس مخل دے اندر ہے، کس دار الخلافہ دے کوٹھی دے اندر، کس بنگلے دے اندر، کتنی باڈی گارڈ ہو تو انتظام کرنے والے پخرا دینے والے کس خصے دے اندر ہے۔ وعدہ جوانا پوچھن والے گفتگو بند کر لے، نہ مخلاں دے اندر، نہ بنگلیاں دے اندر، نہ کوٹھیاں دے اندر، نہ کوئی باڈی گارڈ، نہ پہرے، درخت دے کوڑا سرخانے رکھے ہوئے سون والے حضرت عمر امیر المومنین عمر ابن الخطاب خین ایرانی جاسوس دا ارادہ بنیا اس حالت دے اندر حضرت عمر نو شہید کر دیتا جاوے، تلوار لے کر کے اگے بڑھیا۔ اللہ اکبر، حضرت عمر سوئے ہوئے ہیں، آرام فرما رہے ہیں، سویا سویا حضرت عمر دی زبان وچ نکلدا اللہ اکبر اللہ اکبر، تلوار گر گئی، دشمن کمبل لگ جاندا ہے، اللہ اکبر۔ حضرت عمر اٹھا کر کے تلوار اٹھا لیندے نے اور ماندے نے میں یاسمو کا مننے والا منو میری تیری زندگی میرے کو کون بچائے گا، ایک کمرے ہے۔ حضرت تلوار پھینک کر کے فرماندے نے عمر اس طرح بدلے نہیں لیا کردا، عمر معاف کر دینے والا ہے۔ خوشخبری آ رہی ہے، ایک بندہ دوڑتا آ رہا ہے، حضرت عمر دی شکل شباہت کو لو واقف نہیں ہے۔ حضرت عمر اگے ہو کر کے فتوحات دے متعلق فتح یابی دے متعلق سوال کر دینے اور ماندے نے آنا لیا انج لگتا ہے کہ تو فتح دی خوشخبری لے کر کے آ رہے ہیں۔ یاد ہے جیا میں حضرت عمر امیر المومنین خلیفۃ المسلمین حضرت فاروق اعظم مسلمانہ دے اسلامی حکمران تک
تک پہنچنا چاہنا. حضرت عمر فرماندے نے فتح یابی دی کوئی خوشخبری سنا. وعدہ فتح ہو گئی الحمدللہ. اللہ نے عمر ابن الخطاب دیاں فوجاں نو کامیاب فرمایا. امیر المؤمنین دی فوج بے جگری نال لڑی ہے مگر آدھا میاں میں جلدی دے اندر دربار خلافت تک امیر المومنین تک خلافت دربار اندر پہنچ کر کے عرض کرنا چاہنا. حضرت نال نال اے درویش ذرا ملاحظہ کر نال نال دوڑے چلے آ رہے ہیں. ڈاچی دے نال نال آپ دوڑے آندے نے نالے پوچھدے نے فلاں جرنیل دا کی خال فلانا کس طرح لڑیا فلانے دا کی خال فلانا کس طرح لڑیا فتح یابی کیویں ہوئی جھنڈا کس طرح لہرایا. نالے دوڑ دے آندے نے نالے پوچھ دے آندے نے. جب مدینہ دے اندر داخل ہوندے نے اے ڈاچی تے اٹھنی سوار ڈاچی جلدی جلدی دوڑا کر کے دربار خلافت پہنچنا چاہتا ہے. لوگ کھڑے ہو کر کے آدھے السلام علیکہ یا امیر المومنین. امیر المومنین تو خاڑے تے اللہ دیاں رضا تے رحمتاں. اے بندہ حیران ہو کر کے ششدر ہو کر کے کہنے لگا حضرت تسی مینوں دسیا نہیں کہ تسی امیر المومنین ہو. حضرت آدھے نے بات جاری رکھ فتح یابی دیاں خوشخبریاں جاری رکھ. میں جس وقت دربار خلافت تک پہنچاں گا میں تینوں دس دیاں گا کہ نال دوڑنے والا بندہ عمر ابن الخطاب ہے. اللہ اکبر اللہ اکبر. بے شمار واقعات تاریخ نال بھرے ہوئے مگر میں ارادہ کیتا سی کہ آج حضرت عمر دی سیرت دا اختتامی قصہ عرض کروں گا. حضرت عمر رضی اللہ تعالی حضرت علی نو فرماندے نے علی دا پیغمبر فوت ہو گئے. حضرت فوت ہونے دے بعد حفصہ دا نکاح کسی اور مسلمان نال نہیں ہو سکتا جو پاک محمد دی بیوی تے میری دھی میری بیٹی ہے. کوئی اور رشتہ ان دا سمجھ دے اندر نہیں آندا کہ خاندان نبوت نال میں اپنا رشتہ استوار کر سکا. حضرت عمر دی بات سن کر حضرت علی خاموش ہو جاندے نے. حضرت عمر فرماندے نے کیا انج نہیں ہو سکتا کہ علی جی تسی مینوں اپنی بیٹی ام کلثوم دا نکاح دے دیو کہ خاندان نبوت دے اندر میرا سلسلہ رشتے دا باقی رہ سکے. حضرت علی خوش ہو کر کے فرماندے نے الحمدللہ امیر المومنین تسی میرے کولو رشتہ طلب کیتا کہ خاندان نبوت نال رشتہ استوار کرنا چاہیا. میں اپنی بیٹی ام کلثوم بنت فاطمہ الزہرا بنت عمر بن الخطاب حضرت حسن و حسین دی بہن دا نکاح تو خاڑے نال کر دینا. تاریخ روایات دے اندر آیا اس وقت حضرت عمر دی عمر 54 سال دے ہے اور سیدہ ام کلثوم بنت علی بنت فاطمہ حضرت حسین دی بہن حضرت حسن دی بہن سیدہ فاطمہ دی حقیقی اولاد میرے پاک پیغمبر دی نواسے سیدہ ام کلثوم دی عمر 9 سال ہے. حضرت عمر بن الخطاب نال حضرت علی نے اپنی بیٹی دا نکاح کر کے دیتا. تمام شیعہ مورخ دیاں کتاباں مورخین متقدمین متاخرین دے حوالے نال اول فرج ما خطباننا و اخلاف اعلی نکاح جو ساڈے کولو غصب کیتا گیا او ام کلثوم بنت علی دا شیعہ مورخ لکھنے تے مجبور ہے. حضرت عمر نال نکاح ہویا. میرے ویر تشریف لیان والے سوال کر سکدے نے ان کیوں ہویا. حضرت عمر پاک محمد دی ہر سنت دے دیوانے ہر سنت دے عاشق ہے سن. حضرت عائشہ صدیقہ نال پاک نبی نے نکاح فرمایا تو صدیقہ دی رخصتی دی عمر 9 سال اور میرے پاک محمد دی عمر 54 سال دی خیسے. اے سنت حضرت عمر نے عمل کر کے پاک محمد دی سنت تے عمل کر دیا ہویا. ام کلثوم بنت علی نال نکاح فرمایا بنت فاطمہ نال نکاح فرمایا اخت حسن و حسین نال نکاح فرمایا. شیعہ مورخین دیاں کتاباں قیامت تک اس بات دیاں گواہ ہیں کہ ام کلثوم دا نکاح 9 سالاں دی عمر اندر حضرت عمر امیر المومنین نال ہویا.
آخر لگا اچھا مناسب ٹیکس ہے. حضرت عمر فرماندے نے آخو مناسب ہے تے مینوں بھی ایک چکی آٹا پینے واسطے بنا کر کے دے, میں بھی تینوں پیسے دے دیاں گا. آخر لگا اچھا تو خانو پھر ایہو جے چکی نہ بنا دیواں یا کہ ہاں بنا دیاں گا جڑی قیامت تک چلدی رکھے گی. نال دا ٹھوکر حضرت عمر نو ہلا کے کہنے لگا حضرت اے مجوسی لعنتی کافر تے خانو جاندیاں جاندیاں قتل دی دھمکی نہیں دے گیا. حضرت عمر فرماندے نے بات ایسے طرح ہے مگر ایک کہنے لگا پھر ایدی گرفتاری دا حکم کیوں نہیں دیندے. واہ عمر واہ. حضرت عمر فرماؤ لگے او میاں کس بات تے دی گرفتاری دا حکم دیواں, کس گل تینو گرفتار کراواں, کی جرم کیتا ہے کہ نو گرفتار کراواں. حضرت عمر رضی اللہ تعالی نماز پڑھان واسطے میاں ظہر دی نماز پڑھان واسطے مسجد دے اندر تشریف لیاندے نے. صفاں دے اندر مجوسی کافر بے ایمان حضرت عمر دے قتل دے ارادے نال زخر اندر خنجر بجھیا ہویا لے کر کے آ کر کے چھپ کر کے صف اندر کھلو جاندا ہے. اور حضرت عمر جس وقت اپنے رب دی کبریائی اپنے رب دی بڑائی آکھدا ہویا اللہ اکبر کہہ کر کے نماز دی حالت دے اندر آپ رکوع گئے, قوم قیام اندر سجدے گئے. سجدے دی حالت اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے ایک بے ایمان کافر مجوسی وار کردا ہے. حضرت عمر نو وار گھائل کردیا ہویا جناب دے پیٹ اندر خنجر دا وار گھائل کردیا ہویا جناب تڑپے اور تڑپ کر کے نماز دی حالت اندر آپ سجدے دی حالت اندر مسجد دی حالت دے اندر گر جاندے نے. اور ایک صحابی نو اور اشارہ کر کے فرماندے نے نماز مکمل فرماؤ. انہیں صفوں وچوں نکلنے دی کوشش کی تھی, بے ایمان کافر نے نکل نہ سکیا اور خنجر مار کر کے اپنے آپ نو ذبح کر لیندا ہے. حضرت عمر تڑپ رہے ہیں رضی اللہ تعالی. نماز ختم ہوئی, تسلی نال نماز ختم فرمائے. آپ نے فرمایا ساتھیو بیٹھ جاؤ, عمر دے بچنے دے امکانات کم نظر آ رہے ہیں. کھجوراں بھگویا ہویاں نبیذ بنا کر کے شربت بنا کر کے حضرت عمر رضی اللہ تعالی عنہ پلایا, مگر زخم دے راہیں نبیذ تے شربت کھجوراں دا باخر ہو جاندا ہے, بچنے دے امکانات کم ہو جاندے ہیں. حضرت عمر نصیحتاں وصیتاں دے نال صدیقہ کونین سیدہ عائشہ تک حضرت عبداللہ بن عمر نو بھیج دینے جاؤ بیٹا جا کر کے کہنا کہ عمر فوت ہونے والا شہادت دا مرتبہ پانا والا شہید ہو کر کے اپنے رب دے حضور جانا لے. جے تسی اجازت دیو کہ حضرت عمر نو پاک پیغمبر حضرت ابو بکر صدیق نال صدیقہ تیرے حجرہ مبارک دے اندر تیری بہشت برین اندر تیرے روضۃ من ریاض الجنہ دے اندر تیرے جنت دے باغ دے اندر تیرے جنت دے باغ اندر تیری بہشت برین اندر جتے پاک نبی حضرت ابو بکر آرام فرمانے جے اجازت دیو کہ عمر نو بھی اوتھے دفن کر دیتا جاوے. صدیقہ کونین رو کر کے فرماندیاں نے کہ روضۃ من ریاض الجنہ دے باغ وچ ایک کیارے عائشہ نے اپنے واسطے رکھی ہوئی سے, مگر عمر نالو اور کون بہتر ہو سکتا ہے. فرمایا کہہ دیو اجازت مل گئی ہے, حضرت عمر رضی اللہ تعالی عنہ دفن کر دیتا جاوے. اور صدیقہ کونین رو رہی خیر واہ عمر اللہ نے تیرے کتنے مرتبے بلند فرمائے. حضرت عمر پھر آخری میری باتاں کر دیا ہویا فرماندے نے لوگوں اس طرح خلیفہ دا انتخاب فرمایو, اس طرح مساجد دے اندر عدل انصاف, اس طرح حکمرانہ واسطے احکامات جاری فرماندے نے. اور تاریخ دا ایک سنہرا باب گم ہو رہا ہے. حضرت عمر رضی اللہ تعالی تڑپ کر کے اپنے رب دے حضور جان جانا فریندے سپرد فرماندے نے. حضرت عمر شہید ہو جاندے نے. ادھر ویکھے نا
عمر بن الخطاب دا جنازہ رکھیا ہویا ہے. حضرت علی رضی اللہ تعالی صفا چیر دیا ہویا اگے بڑھ کر کے آئے. فرماندے نے عمر خدا تیرے تے کروڑوں رحمتاں نازل فرماوے, تسی اللہ دے گھراں نو روشن فرمایا. 10 سال روح ماں خلافت دے عرصے دے اندر اللہ دے گھراں نو روشن فرمایا. اللہ دے گھراں دے اندر نماز دا اہتمام با جماعت, اماماں دیاں تنخواہاں مقرر کیتیاں, خطباء دے وظائف مقرر کیتے, مؤذنین دے وظائف مقرر کیتے, مدرسین دیاں تنخواہاں مقرر کیتیاں, فوج دا ایک نظام بہتر جہا قائم فرمایا. کیا بات حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دیاں. حضرت عمر رضی اللہ تعالیٰ تڑپ کر کے جان آفریندے سپرد فرماندے نے. حضرت عمر شہید ہوئے, شہادت دا باب مکمل ہویا, اللہ دے حضور دیانت امانت دا بوا مکمل ہویا. او میاں دنیا دوتے کہ خوجے موت ہے جیدہ نام موت شہادت دا, جدے متعلق میرے پاک پیغمبر عرشو تے دعا کرن, اللہم ارزقنا شہادتا فی سبیلک, یا اللہ اپنے رستے دے اندر شہادت دی موت نصیب فرما. میرے پاک نبی نو اللہ شہادت دی موت ہی نصیب فرمائے. شہادت دے 2 حصے, ایک شہادت سری ایک شہادت جہری. شہادت سری زخر دے نال موت دا واقعہ ہونا. میرے پاک نبی نو زینب نامیہ یہودیہ نے دعوت فاکی تھی. میرے پیغمبر کر کے اس بدبخت عورت نے میرے نبی دے اگے رکھیا. حضرت گوشت تے انج خط لے جان لگے. سونے صحابی نے لقمہ اٹھا کر کے منہ اندر پایا, لقمہ خلق کو اتریا. سری و تاثیر زہر صحابی دے کلیجے تے اثر کردا ہے. حضرت دا ہاتھ اجے بوٹیاں تے ہی پہنچیا, بوٹیاں بولن لگ گئیاں, اللہ دے پیغمبر نہ کھایو. اس بدبخت عورت نے گوشت اندر ساڈے اندر زہر ملایا ہوئے, اور جبریل آئے آ کر کے محبوب دا ہاتھ پکڑ لیا. محبوبہ نہ کھاویں, دے اندر زہر پایا ہوا ہے. ایتھے تک بات کیوں پہنچی, بوٹیاں نو محبوب نے ہاتھ کیوں لایا, اس تو پہلے بوٹیاں کیوں نہ بولیاں, جبریل کیوں نہ آیا. اللہ پاک اپنے پاک پیغمبر نو سری شہادت دینا چاہتے نے. اپنے نبی دی دعا اللہم ارزقنا شہادتا فی سبیلک, اللہ اپنے نبی دی دعا قبول فرمانا چاہتے نے. شہادت بھی دیتی مگر سری شہادت دیتے. اللہ اپنے نبی دے جسم اطہر و اقدس و انور و اعلی و اولا برتر و اکمل و اجمل خاک و خون وچ تڑپایا بھی نہیں, اللہ نے شہادت دا مرتبہ بھی دے چھڑیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شہادت سری نصیب ہوئی. جی میرے نبی نو کھانے اندر زخر دیتا گیا, ایویں حضرت دے نال کھانے والا شہید ہویا. حضرت صدیق اکبر نو بھی یہودیاں نے زہر کھانے دے اندر گوشت اندر اگے رکھیا. حضرت صدیق اکبر نے بھی کھاتا نہیں, اللہ نے بوٹیاں تے ہی مطلع فرما چھڑیا. حضرت صدیق نال کھان والا بندہ کھا کر کے شہید ہویا, جی میں میرے نبی نال کھان والا بندہ شہید ہویا. حضرت فاروق اعظم نو اللہ زہر والیاں بوٹیاں نہیں کھان دیتیاں, جی میں میرے نبی نو اللہ نے نہیں کھان دیتیاں. سبحان اللہ. حضرت صدیق اکبر دی
شہادت اس زخر نال سری شہادت جویں اللہ اپنے نبی دے جسم اطہر و اقدس نو خاک و خون اندر تڑپایا بھی نہیں تے شہادت بھی دیتی، ایویں حضرت صدیق دے جسم اطہر نو خاک و خون اندر تڑپایا بھی نہیں شہادت بھی عطا فرمائی۔ حضرت فاروق اعظم دا جسم اطہر و اقدس خاک و خون اندر نکلیا ہویا، خاک و خون اندر تڑپ رہا ہے، اللہ شہادت دا درجہ نصیب فرمایا۔ حضرت عثمان ذوالنورین شہید مدینہ امام مظلوم دا جسم اطہر و اقدس خاک و خون اندر نکلیا ہویا، فرق نہیں آئے ہے کہ لوگاں دیاں شہادتاں دیاں گواہیاں اوہو زمین دے گی جس زمین تے شہید ہویا۔ میاں 6 ستمبر والے شہداء دیاں شہادتاں واقعہ دی زمین دے گی، کوٹ دی زمین عزیز بھٹی دی گواہی، سرور شہید دی گواہی پاکستان دی زمین دے گی۔ میاں کربلا دے شہیداں دی گواہی کربلا دی زمین دے گی، احد دے شہیداں دی گواہی احد دی زمین دے گی، بدر دے شہیداں دی گواہی بدر دی زمین دے گی، افغانستان دے شہیداں دی گواہی میرے ضیاء الحفیظ دی گواہی افغان دی زمین دے گی، افغانستان دی زمین دے گی، کشمیر دے شہیداں دی گواہی کشمیر دی زمین دے گی، مگر حضرت عثمان دی شہادت دی گواہی اللہ دے قرآن دے کھلے ہوئے اور آگ گواہی دیں گے۔ اور حضرت عثمان دے چھینٹے قرآن مجید اتے پہ قرآن اللہ دا قیامت والے دن عثمان دی شہادت دی گواہی میاں جہری شہادت نصیب ہوئی، خاک و خون اندر تڑپے حضرت عثمان شہید ہوئے، حضرت علی المرتضی خاک و خون اندر تڑپے جناب دی شہادت ہوئی، حضرت حسین دی شہادت خاک و خون اندر تڑپے، حضرت حمزہ دی شہادت خاک و خون اندر تڑپے۔ اللہ اکبر، اسلامی روایات قیامت تک درخشندہ تابندہ باپ ہے شہادتاں دا، او میاں جے تائیں بندہ دیانت امانت دے بوئے تے اپنی جان جانا فرینده سپرد نہ کرے، اپنی شہادت خون دیاں لکیراں نال نہ لکھے، اس وقت تک شہادیانت امانت دا بوا مکمل جو نہیں نہ ہوندا۔ اور ویکھنا سورہ یاسین والا درخان دیانت امانت دا بوا مکمل کرنے والا قوم اپنی نو بد نصیب انطاکیہ والیاں نو 50-60 ہزار دے مجمع دے اندر میاں کوک مار کر کے آکھدا ہے ادا انی ذل فی ضلال مبین۔ درکھانا کی بن گئیاں تیرے نال، ہنے خونے تے ساڈیاں برتناں وچ کھاندا تے پیندا، ہنے ساڈے نال شراباں پیندا، ہن تیرے نال کی بن گئی ہے۔ ادھر ویکھے نا درکھان 60-70 سالاں دا، کپڑے پھٹے ہوئے، رومالڑا پھٹیا ہویا، موڈے تے نکا جیا کلہاڑا تے یاتے سا رکھیا ہویا، پیرے جتی کوئی نہیں ہے۔ دیکھ کر کے انہوں نے آدھا وَمَالِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ آنکھ لگے ہو کے بن گئیاں تیرے نال، آدھا انی ذل فی ضلال مبین۔ ہن کیا نا آدھا انی آمنت بربکم فاسمعون۔ او میاں مینوں دیانت امانت دا بوخا لب گیا ہے، سبحان اللہ۔ ہن جان بھی میری نہیں، مال بھی میرا نہیں، اے آدن او درکھانا اسی تینوں چھڑے ماران گے، ذبح کر دیاں گے۔ اللہ اکبر، ادا سنو یریدنی الرحمن بضر لا تغنی عنی شفاعتهم شیئا ولا هم ينقذون۔
جے میاں میرا ارادہ اللہ دا انجے بن گیا ہے، میرے رب دا ارادہ بن گیا ہے کہ درخان نو درجہ شہادت دا دیونا ہے، تو پھر سن لو میں سارے دے سارے تہاڈے نہیں، اے دفع ہونے تے کچھ نہیں ہے۔ میرے نبی بھی آکھن اللہ درخان نو بچا لے، درخان نو کچھ نہ آکھے تے لا تغنی انی شفاعتہم، انہاں دے خط بھی ترٹ کر کے نیچے ڈگ سکدے مگر درخان نو آئی ہوئی قضا تو میاں کوئی نہیں بچا سکدا۔ انہاں پھر دے پیٹ اندر چھرا ماریا یا جو بھی نہ دے کول ہوئے گا ماریا، کہ درخان زمین تے ڈگیا تے تڑپیا خاک و خون اندر، جڑے نے میاں شہید خون والا بندہ خاک و خون اندر تڑپدا ہے، لہو دا آخری قطرہ زمین تے نچھاور کر دے، اللہ آسمان تو ویکھ رہے ہوندے تے بندہ نیچے تڑپ کر کیا دے، عرش والیا حال راضی نے ہویا، عرش والا اپنے بہشت برین دے پردے ہٹا دیندا ہے، آسمان تو پردے ہٹا کر کے آ گئے، او میری راہ اندر شہید ہونے والے اے بہشتاں دیاں نعمتاں تیرے واسطے جڑیاں کدی کسی اکھ ویکھیاں نہیں، کدی کسی کن سنیاں نہیں، او دے اللہ ہن میں تیریاں بہشتاں نو کی کرنا ہے، ہائے ہائے ہن میں تیریاں بہشتاں نو کی کرنا ہے، اللہ دنو بہشتاں تے تے کدی سنیاں نہیں چاہی دیاں نہیں دے کوئی نہ، اللہ پوچھ دین کی چاہی گئی، اللہ ایک کو گل چاہیے ہے کہ اج اپنا دیدار نصیب فرما، سبحان اللہ۔ او میاں اللہ اکبر، اے درخان تڑپتا ہے کہ آسمان در سر ماردا ہے، کیوں جو اللہ آخری قطرہ نچڑن والا میرے خون دا ہو گیا، حالی تیرا دیدار نصیب نہیں ہویا، اے اللہ اپنا دیدار نصیب کر دیں۔ اے ادا قال یا لیتا قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین۔ بخشتے برین اندر تمام جہان دیاں پہنچ کر کے گلاں مک جاون گیاں، کوئی آرزو باقی نہیں رہے گی، کوئی نہیں کہے گا کہ یا اللہ بہشت وچ جانے میں دل کردا ہے، مگر شہید کو اللہ پوچھن گے او میرے شہیدو کی چاہیدا ہے، آکھن گے اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل، تیرے راہ اندر اللہ ذبح ہوئیے مڑ تو زندہ کرے، مڑ ذبح ہو جائیے، مڑ تو زندہ کرے، مڑ ذبح ہو جائیے، یہ کم چاہیدا ہے، مڑ دنیا تے بھیج تیرے راہ اندر شہید ہو کر کے پھر تیرے رستے دے اندر پہنچا۔ اللہ کے گاؤں میرے بندیا، سبحان اللہ، او میرے بندیا میں تیرے نال راضی، تو میرے نال راضی، اللہ اللہم اجعلنا منہم۔ ہن دنیا والی بات مک گئی، ہن دوبارہ دنیا تے نہیں جانا، ایک کام سارا میری رضا مندی واسطے کردا سے نا، اے اپنے خون دے قطرے میرے راستے دے اندر قربان کردا سے، کہ میں تے تیرے نال راضی ہو گیا، لہذا دنیا والی گل تیری میرے واسطے میری رضا مندی دی سے، تے رضا تے رحمتاں میں تیرے حصے کر چھوڑیاں، میں تیرے نال راضی ہو گیا ہاں۔ اللہ اکبر اللہ اکبر۔ احباب جانتے ہیں کہ میرا ضیاء الحفیظ اللہ ادھے تے کروڑوں رحمتہ کرے تے ادھے درجے بلند کرے، وہ جاندیاں سانو سارے نو میرے ملن والے، میرے مقتدی، میرے سامعین، میرے بھائی، میرے نال محبت کرنے والے، میرے بچے، میرے ویر، میرے سارے پیارے فخر نال کہن گے کہ ہاں وہ سادہ ضیاء الحفیظ سی کہ جڑا راہ خدا اندر ذبح ہو کر کے شہید ہو کر کے اپنے رب دے حضور چلے گیا۔ جد و جہاد اس دی علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ دی شہادت دے بعد شروع ہوندی ہے، اور ہمیشہ یہ آکھنا کہ ابا جی میں ضیاء علامہ احسان الہی دا بدلہ لواں گا،
یا بدلا لواں گا یا اسی طرح چلدیاں چلدیاں اللہ دے رستے شہید ہو جاواں گا. اللہ کروڑوں رحمتاں کرے, اللہ دے درجے بلند کرے. ہمیشہ مینوں کہنا ابا اللہ اس بندے نال بڑے خوش ہوندے نے جیڑا بندہ زمین تے خاک و خون اندر تڑپے, اللہ اس والے ویکھ کے دین جیو میرا بندہ میرے بندے ہونے دا حق ادا کر دیتا ہے. اللہ نے میرے زیادیاں دعاواں اپنی رحمت نال قبول فرمائیاں. آخری دن ساڈے کولوں جدا ہوندیاں اشراق دے نفل پڑھنے دے بعد میں لمبے لمبے سجدے کردیا ہویا میں آنا کہ میرا بچہ اللہ کولوں کی منگدا سی, اللہم ارزقنی شہادتا فی سبیلک, اللہ شہادت دا درجہ نصیب فرما. پھر او لوگ جڑے مظلومین لوگ ہیں, محصورین لوگ ہیں, جنہ دیاں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں نال درندگیاں کیتیاں گئیاں, وحشت دے مظاہرے کیتے گئے, ان افغان مہاجرین دی امداد دے اندر ان مظلوماں دی نصرت واسطے, ان معصوم بچیاں نال درندگی کرنے والے بے حیا ظالماں دے خلاف ان مظلوماں دی حمایت واسطے جڑے راتی اپنے گھری چین نال نہ سو رہے, جنہ کولوں مکان چھین لیتے گئے, جنہ دا رکھنا دو گھر کر دیتا گیا, جنہ دے بچے شہید کر دیتے گئے, گولیاں نال چھلنی کر دیتے گئے, اللہ دے آسمانہ والے منہ کر کے آدھیں متا نصر اللہ, اللہ تیری مدد کد آئے گی. ان مجاہدین دے قدوسی گروہاں دے اندر اور لوگ جان والے دادے شجاعت پاندیا ہویا جس طرح یا مجاہد بن کر کے آئے پاکستان والے اور دیگر ممالک وچوں چل چل کر کے آئے ہوئے غازی کہلائے مجاہد کہلائے, ان دے اندر شہید افغانستان میرا بچہ بخاڈا ویر ضیاء حفیظ بھی 5 اگست نو دادے شجاعت دیندیا ہویا صبح 7:30 دے قریب اپنے رب دی رضا رحمت واسطے ہمیشہ ہمیں روسی کتیاں دے محاذ تے نجیب دے محاذ تے این اس وقت جبکہ زور و شور دی جنگ ہو رہی سی اور تہاڈا بچہ اس قافلے دی قیادت کر رہا سی, کمانڈر اور امیر خیسی اپنے اس دستے دا جو روسی درندیاں دے خلاف ان وحشی اور وحشتناک لوگاں دے خلاف مظاہرہ کردیا ہویا گولے برسا رہے سن. میرا ضیاء تے گولیاں برسا رہا سی, توپ دے گولے برس رہے سن اور دشمن بھی اپنے پورے زور نال ان لوگاں دے اوتے گولے برسا رہا سی. اللہ اکبر, ایمونیشن ختم ہوندا ہے اور میرا ضیاء حفیظ پیچھے بیگ لس کر کے آکھدا ہے کہ اسلحہ ختم ہو گیا ہے. اسلحے دا امیر آکھدا ہے کہ حضرت اسلحہ 20 قدم فقط موجود ہے, تسی آ کر کے اسلحہ وصول کرو. اور ضیاء حفیظ پیچھے ہٹدا ہویا محال تو کان نال او اپنا وائرلس لائے ہوئے, گلے دے اندر کلاشن کوف نال سخت ہتھیار 2 شاکا سجائے ہوئے پیچھے ہٹدا ہے, اپنے 2 مجاہد اور غازی نال لے کر کے اسلحہ لیان واسطے آندا ہے. اچانک سائرن نال جہاد حملہ کردے ہیں روسی درندیاں دے نجیبی درندیاں دے جہاد حملہ آور ہوندے ہیں. لائٹ بم دسے برسیا ہے, روشنی والا بم جنوں کہا جاتا ہے, وہ دے اندر وہ تلاش کردے ہیں کہ دشمن دے سپاہ کتے کتے ہیں, میرے پاک محمد دے سپاہی کتے کتے ہیں, شاہ شہید دے فارس کس جگہ تے ہیں, حضرت علامہ احسان الہی درغانی اولاد کتے کتے ہے, قاری عبدالحفیظ دا ضیاء الحفیظ اس وقت کس جگہ تے ہے. لائٹ بم روشنی نال پھینکیا گیا اور وہ دے بعد گولیاں دی برسات شروع ہو گئی. برسات دے گولیاں دے اندر حکم دیندا ہے انتشار دا لفظ بردا ہے ضیاء الحفیظ دے منہ تو, اور اپنی اپنی جگہ تے پناہ لیندے ہیں. اس جگہ تے قبلہ رخ ہو کر کے میرا ضیاء الحفیظ بیٹھدا ہے, دشمن کا ایک گولا آندا ہے اور آ کر کے گردن وچوں پار ہوندیا ہویا راہ خدا فی سبیل اللہ دے مجاہد نو شہید کردیا ہویا ذبح کردیا ہویا گزر جاندا ہے. اور اس جگہ تے میرا مجاہد, تہاڈا مجاہد, افغانستان دا مجاہد, میرے ویراں دا مجاہد, اپنے بھائیاں دا مجاہد, اپنے دوستاں دا مجاہد, اپنے عزیزاں دا, اپنے اکابرین دا مجاہد, اس طرح جس طرح اے دشمن تے حملہ آور ہونا لا ہے, مگر آسمانہ والے نگاہاں اٹھیاں ہوئیاں سن. کہن والا آکھدا ہے کہ شہادت دا خون بہ رہا سی اور ضیاء الحفیظ دیا نگاہاں آسمانہ والے اٹھیا ہوئی سن. اپنے رب نو آکھیا ہوئے گا کہ بڑھڑا پیو بے آسرا اور کمزور چھڑ کر کے آیا ہاں, اپنی ماں دا ساتھ چھڑ کر کے آیا ہاں, نکے نکے بہن بھائی لالا لالا بیرا بیرا کردہ چھوڑ کر کے آیا ہاں, اپنے
بھائی دی دو توڑ کر کے آیا تھا تیرے رستے دے اندر عرش والیا تو بھی میرے کو راضی ہویا کہ نہیں؟ میرا ایمان ہے کہ میرے بچے نو اللہ نے جوانی دا خون وگدیا دیکھ کر کے سونی داڑھی دیکھ کر کے سونا چہرہ دیکھ کر کے عرش والے نے کیا کہے گا واہ میرے بندے میرے رستے دے اندر لڑنے کا حق ادا کر دیتا ہے میں تیرے نال راضی ہو گیا اور انشاءاللہ میرا بچہ گناہوں کو پاک ہو کر کے اپنے رب دے حضور پہنچیا اور اللہ دے کو یقیناً راضی ہویا ہے گا۔ خوشبوواں مہک رہی سن، خون دی خوشبو مہک رہی سی۔ نوجوانوں اے مہک شہادت دے لہو دی، اے مہک میرے سچے مسلک دے لہو دی، اے مسلک قرآن و سنت دی خوشبوواں، اے شہادت دی خوشبوواں، مظلومہ دی حمایت دی خوشبوواں، مظلومہ نال محبت کرنے دی خوشبوواں، میرے زیال خفیف دے خون وچوں مہکیاں او غازی دوڑ کر کے دوسرے نو بلاندا ہے آدا آؤ آؤ ساڈے امیر دے خون وچوں مہک کس طرح اٹھ رہی ہے۔ لوڑ کر کے عربی آ گئے، دوسرے قافلیاں دے لوگ دوسرے لوگ آ گئے آدھے نے ایسو جی خوشبو ذہن نو معطر کرنے والی آج تائیں کبھی کسی دماغ اندر آئی نہیں ہوئے گی جو سیال حفیظ دا خون مہکا چھڑ رہا سے۔ الحمدللہ اللہ اکبر۔ اور اس وقت مینو تسلی ہوئی کہ کل او دے نال آن والے غازی او دے آن والے مجاہد قدرت آباد دے اندر جب پہنچے میرا بچہ میرا داماد میرا لڑکا اور میرا بھائی جا کر کے انہاں کو جد حالات سن رہے سن آخ رہے سن الحمدللہ زیاد جاندہ جاندہ پورے خاندان نے پورے اپنے جانن والوں دے ساتھ نو چند لا کر کے گیا ہے۔ میری بچی رو کر کے جذباتی الفاظ اندر کہنے لگی ابا چند ویر کتنے رہ گیا ہے؟ میں کہا وہ چند ویر تے سانو چند نال لا کر کے آپ چند نالوں بھی اللہ کو لوچیا چلے گیا ہے۔ اللہم ارزقن ہو، اللہم اغفر لہ، اللہم اکرم نزلہ، اللہم وسع مدخلہ۔ میرے عزیزو مرنا ڈاکواں دا بھی مرنا چوراں دا بھی مرنا غلط کاراں دا بھی ایک موت میرے زیال حفیظ دی بھی ہے جو سانو سارے نو جگہ کر کے گئی ہے۔ اپنے خط آخری خط لکھدا ہے کہ ابا میں ثابت کر دیاں گا کہ میرا موقف صحیح ہے سی اور میں اپنے خون نہ لکھاں گا۔ واہ زیا تو یقیناً ثابت کر دیتا۔ اور جنہیں درخان آکھ رہا سی نا گر کر کے کہ قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین۔ میں اپنے آپ نو اپنے بچیاں نو اپنے گھر والوں نو اس خبر سنن واسطے تیار کیتا ہویا سی کہ میں کیا بس خبر آئی کہ آئی زیا شہید ہو گیا ہے۔ کئی دنوں تو دنوں دے اندر ماں پیو دے ایک حساس آلہ کم کرتا ہے اور وہ حساس آلہ بول رہا سی کہ زیا تیرے کو جدا ہو کر کے اپنے رب کو چلیا گیا ہے۔ میں اس انتظار دے اندر سا کہ شہادت دی خبر آئے گی اور میں اپنے ساتھیاں نو اپنے بچیاں نو تیار کیتا ہوا سی۔ اچانک خبر ہے مگر میں اللہ کو ایک دعا ضرور کرتا سا کہ یا اللہ میرے زیادی جس وقت شہادت دی خبر آوے کہ خبر اے آوے کہ انہیں سینے تے گولی کھا دی ہے دشمن دا وار اپنے کلیجے تے برداشت کیتا ہے۔ جے خبر اے آ گئی کہ دشمن تو نسدیا کھویا انہیں کنڈ تے گولیاں کھا لیا ہیں تو میرے اللہ میری زندگی دو بھر ہو جائے گی۔ میں کسے دوست نو منہ نہیں دکھا سکاں گا، میں کدھرے اور ٹر جاواں گا۔ اللہ نے میری اے بھی دعا قبول فرمائی کہ شہادت دی خبر آئی۔ میں سب تو پہلے بات دہرائی کہ میرے بچے نے دشمن دا وار سینے تے کھایا ہے یا کنڈ تے کھایا ہے۔ الحمدللہ اللہ تیرا احسان کہ میرے زیاں نے دشمن دا وار اپنے کلیجے تے برداشت کیتا اپنے سینے تے برداشت کیتا۔ لہو نال داڑھی دے فوارے نے میرے بچے دے خون نال داڑھی لتھڑی ہوئی سی۔ میرے بچے دا جسم خوشبوواں مہکان والا خون پاکیزہ خون نال لتھڑیا ہویا خاک و خون اندر لتھڑ کر کے راہ وفا اندر راہ وفا دا شہدائی راہ وفا دا عاشق اپنے رب دے حضور پہنچ گیا۔
انا للہ و انا الیہ راجعون. اللہ کروڑوں کروڑ مرتبہ دے درجات بلند فرماوے. اللہ خود نال راضی ہوئے. الحمدللہ تسی میری طبیعت دے اندر دیکھ رہے ہو او دے ویراں او دے بھائیاں ساڈے گھر دے اندر انشاءاللہ کوئی وائے وائے کوئی جزا فضا کوئی اس قسم دی بات نہیں ہے. مگر حاجی صاحب آخر باپ دا کلیجہ تے ہے نا کچھ بھی ہے. آخر میرا کلیجہ ایک باپ دی حیثیت نال بھی ترکدا ہے. تو دوستو کوئی بات اگر اندی جڑی کمزوری تے محمول ہوئے تے معاف کرنا. آخر ایتھے تے میرے پاک پیغمبر بھی حضرت ابراہیم اپنے بچے دا چہرہ حضرت ابراہیم دا چہرہ دے دینے تے فرماندے نے یا ابراہیم بفراقک اننا محزونون. ابراہیم تیری جدائی نے ہمیں پریشان کر دیتا ہے. میرا زیال حفیظ تیری جدائی نے یقیناً مینوں میرے بچیاں نو سارے اپنے تیرے دوستاں نو پریشان تے ضرور کر دیتا ہے. مگر ما نقول الا ما یرضا ربنا کلمے اوکھو کہاں گے جن کلمیاں نال تیرا رب راضی ہے میرا رب راضی ہے. حضرت حمزہ شہید ہوئے میرے نبی فرماندے نے واللہ لا تلن سبین سنابیل من قریش میں ادوں تک باز نہیں آواں گا جدوں تک 70 کافر اپنے چاچے دے مقابلے نہ مارا. ایتھے ہی چھڑ کر کے حمزہ دی لاش نو چلے. اللہ جس جگہ میرے زیادی روح جنتا دیا سیراں کر دیے او دے نکے نکے بہن بھائیاں دی طرفوں او دے تے سلام پہنچا. میرے زیادی پاکیزہ روح تے سلام. جس جگہ جا کر کے انہیں اپنی قبر بنائی ہے اتنی دور بنا لی ہے کہ باپ کے اتنے ہاتھ اٹھان واسطے بھی نہیں پہنچ سکتا. بہرحال انما اشکو بسی وحزنی اللہ میری ساری تکلیفاں اللہ والے یقیناً مینوں او دے دست بازو دی 17 سالے کریل جان دی ضرورت ہے. مگر میرے نالو اللہ نے دے درجے بلند فرمان واسطے اپنے کول بلایا. میں اللہ دے فیصلے تے راضی میری جماعت دا فرد راضی میرے بھائی راضی میرے بزرگ راضی میرے ویر راضی میرے بچے راضی. اللہ زیادی قبر تے کروڑ رحمتہ فرما. اللہ کروڑ کروٹ جنت الفردوس عطا فرما. جس جگہ میرا زیاس ہوتا ہے اللہ رحمتاں دیاں برکھاں برسا. جویں مسکراندا ہویا تیرے دربار اندر تیرا بندہ پہنچیا تو مسکرا کر کے انہوں کہے میرے اللہ کہے کہ زیاد تیری قربانی اللہ نے قبول فرما لی ہے. اللہ حامی و ناصر اللہ میرا تہاڈا رکھوالا اللہ دیا رضا رحمتہ زیاد سلام زیاد پاکیزہ روح تے سلام. ضیاء الحفیظ